سونے رب نو منا لا دے کولوں توبہ کر کے سونے رب نو منا لا دے کولوں توبہ کر کے او دے کولوں منگی معافی تو رویں ڈر کے رب کرے تینوں معاف رکھی نیکی دی تو آس رب کرے تینوں معاف رکھی نیکی دی تو آس کری نیکی ڈر کے سونے رب نو منا لا توبہ کر کے مومن جنتانو جانے جیڑے نیکیاں کر دے مومن جنتانو جانے جیڑے نیکیاں کر دے او پنجے وقت نمازاں جیڑے پڑھ دے وچ جنت دے خوب نظارے اشہد ان محمدا عبده ورسوله فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تعالى في الكلام الآخر الذين هم على صلاتهم دائمون. قال النبي صلى الله عليه وسلم الصلاة عماد الدين أو كما قال النبي صلى الله عليه وسلم. سونے رب نو منا لاؤ دے کولوں توبہ کر کے، سونے رب نو منا لاؤ دے کولوں توبہ کر کے، او دے کولوں منگی معافی تو رویں ڈر کے، رب کرے تینوں معاف رکھی نیکی دی تو آس، رب کرے تینوں معاف رکھی نیکی دی تو آس، کری نیکی ڈر کے سونے رب نو منالا توبہ کر کے۔ مومن جنتاں نو جانے جیڑے نیکیاں کر دے، مومن جنتاں نو جانے جیڑے نیکیاں کر دے، او پنجے وقت نمازاں جیڑے پڑھ دے، وچ جنت دے خوب نظارے، وچ جنت دے ویکھو ہونگے خوب نظارے، مومن کٹھے ہونگے اتھے سارے، بہن گے پلگاں تے اتے چڑھ کے سونے رب نو ملالا نمازاں پنج پڑھ کے۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشائی، حاجت روائی، مشکل کشائی اللہ ذوالجلال والاکرام دی ذات واحد لا شک لا یزال واسطے ہے، جو ازل تو اکیلا ہے اب تک حی القیوم فعال لما یرید علی کل شیء قدیر ہے۔ واللہ علیم بذات الصدور، اپنی ذات اندر، اپنی حکمرانی دے اندر، نفع نقصان دے مالک ہونے دے اندر اور ہدایت دینے دے اندر او دا کوئی شریک نہیں، او واحد احد اور یکتا ہے، جنہوں او اللہ ہدایت دے دے کوئی گمراہ نہیں کر سکتا، جنہوں او گمراہ کر دے پوری کائنات مل کے انہوں صراط مستقیم تے نہیں چلا سکتی۔ اللہ اپنی توحید استقامت عطا فرمائے۔ درود و سلام امام کائنات سید المرسلین رحمت للعالمین، سلطان مدینہ سرور و قلب و سینہ، شیمہ دے ویر بدر منیر، ساری کائنات دے سردار، ایمان والیو ساڑے سبنا دے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ پاک دنیا دے اندر پیارے حبیب دی اطاعت روز محشر آپ صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک شفاعت عطا فرمائے۔
دعا ہے اللہ پاک صحابہ کرام، تابعین اعظام، صلحاء اعظام، محدثین کرام، تمام مومنین مومنات جو دنیا تو جا چکے نے، اللہ انہاں دیاں قبراں منور فرما کے اعلیٰ درجات عطا فرمائے۔ ساڑے سمیت سبنا نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے اور سجے ہاتھ اندر اعمال نامہ نصیب فرمائے۔ بھائیوں اور ساتھیوں، اللہ پاک دی پاک کتاب قرآن مجید دے اندروں سورہ معارج دی ایک آیت المبارکہ دی میں تلاوت کیتی ہے، تساں سننے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ پاک منو قرآن و سنت دی روشنی دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ عمل دی توفیق دے اور نجات دا ذریعہ بنائے۔ اللہ پاک نے ایمان والیاں دی ایک صفت دا تذکرہ کیتا ہے، انہاں دے ایک عمل دا بیان ہے۔ اللہ پاک فرماندے نے الذین ہم علی صلاتہم دائمون، اے او بندے نے اللہ دے نیک بندے اور بندیاں جڑے اپنیاں نمازاں تے ہمیشگی اختیار کر دینے، نمازاں نو پابندی دے نال ادا کر دینے، اور نمازاں دے نال ایسا تعلق ہے نہ لوگاں دا، اللہ دی عبادت اور بندگی دے اندر ایسا اپنا جناب روز و شب دے اندر لیل و نہار اللہ دی عبادت دے اندر نظر آندے نے۔ وما خلقت الجن والانس الا ليعبدون، اللہ فرماندے نے انسان نو تے جناں نو میں اپنی عبادت اور بندگی واسطے ہی پیدا فرمایا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے مکے دے اندروں بلایا، کتے جناب مسجد اقصی دی سیر کرائی، کتے آسماناں تے اللہ پاک نے بلایا، اور اللہ پاک نے اپنے قریب بلا کے امام کائنات صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے نماز جیسا عظیم تحفہ عطا فرمایا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی امت واسطے کہ ایسا عمل عطا فرمایا جس دی ادائیگی دے نال او بندہ اللہ دے ہاں سرخرو ہو جائے گا۔ نماز دے بارے اللہ رب العزت نے فرمایا، او کائنات دے لوگو دنیا دے اندر کامیاب بندہ کیڑا ہے؟ آج جناب معراج دا تحفہ ہی نہ نماز والا۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین فی صلاتہم خاشعون، اللہ دے نیک بندے فلاح پا گئے۔ کسے نو کامیاب او دے سکول دا ہیڈ ماسٹر کر رہا، او کتے یونیورسٹی دا جناب چانسلر کر رہا اعلان، او کسے دا کوئی سیاسی رہنما اعلان کر رہا، او کسے دا کو اپنا جناب کوئی سیانا گردہ فرد کر رہا، او کامیابی دے اندر کوئی شک نہیں جے دے کامیابی دا اعلان اللہ کا ملحاکمین کر رہے نے۔ قد افلح المؤمنون الذین فی صلاتہم خاشعون، اللہ فرماندے نے انہاں دی زندگی کیسی ہے؟ اے تے نماز خشوع و خضوع نال ادا کرنے والے لوگ نے۔ اللہ دا تے بندے دا بڑا ہی گہرا تعلق ہی کہا نظر قرآن پاک دا ایک اور مقام سماعت فرماؤ، اللہ ساڑے عقیدے اور عمل دی اصلاح فرمائے۔ اے جڑی نماز ہے نا، اے پہلا جڑا حرف نون ہے، نون کہہ رہا جناب جڑا بندہ نمازی ہوئے گا اللہ اپنی رحمت نال اس نو روشنی عطا فرما دوے گا۔
نون تو بعد میم آندی ہے، میم دیا مطلب ہی محبت الہی مل جائے گی۔ جڑا نمازی ہوئے گا اللہ او دے نال محبت فرمان لگ جان گے۔ اے دنیا جہان دے لوگوں پھر الف آ جاندا ہے، اے دا مطلب ہے الفت الہی۔ اس نو اللہ دی اتنی محبت دے نال او جس وقت نماز دا ویلا ہوندا ہے مسجد دا رستہ اختیار کردا ہے، نماز تے بندگی رب دی کردا ہے، نماز ادا کر لیندا ہے، اللہ پاک دی اس نو الفت مل جاندی ہے، پیار مل جاندا ہے۔ اور جناب زے آخر دے اندر آندی ہے، اور زے دا مطلب ہی نمازیو بندیو، نمازی اللہ دیاں بندیاں، اللہ دی عبادت کرنے والے تے کرنے والیاں، اللہ کا الحاکمین دیاں رحمتاں دیاں نے، اور روز محشر ہوئے گا اللہ رب العزت کامیابی عطا کر کے جنتاں دا مالک بنا دوے گا۔ اے نمازی بندیاں دیاں نیکیاں ضائع نہیں کیتیاں جان گیاں۔ مسنون نماز ادا کرنے والا، وقت نال نماز دی ادائیگی کرنے والا بندہ قیامت دا دن ہوئے گا اللہ انہاں نو اپنی زیارت عطا فرما دے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ رب دا قرآن کی بیان کردہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتی واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ قرآن دی تلاوت مومنا کے کیتی جاندی ہے، نہ دے دل ڈر جاندے نے، انہاں تے قرآن پڑھیا جاندہ ہے، ایمان زیادہ ہو جاندہ ہے، اللہ تے توکل تے بھروسہ کرنے والے گروج شامل ہو جاندے نے۔ زندگی کی میں الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ اے جڑے بندے نے اللہ دیاں بندیاں نے نمازاں قائم کر دینے، اللہ فرمان دینے جو اساں انہاں نو دے دیتا ہے اے دے اندروں اللہ دے رستے دے اندر خرچ بھی کر دینے۔ اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم۔ اے ہوئی تے حق تے سچے مومن انہاں دا اللہ دے ہاں بڑائی مقامینا، اللہ پاک دی طرفوں بخشش بھی مل جائے گی، روز محشر اللہ اپنی رحمت فرما کے نجات عطا کرے گا۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا غور کرو نیکی بندہ کیوں کردا ہے؟ اللہ فرماندے نے او نماز دے نال تعلق جوڑنے والو، نماز دے بارے کی کرنا ہے؟ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ اور نمازاں قائم کرنے والے لوگاں واسطے بشارت خوشخبری ہے۔ انہاں دے واسطے کی خوشخبری ہے؟ انہاں واسطے اللہ دے ہاں کی مقام ہے۔ اے گھبرانا نہیں جے میرے نمازیو، اور میرے اگے قیام کرنے والو، اللہ فرماندے نے رکوع کرنے والو، اور میرے اگے سجدے چر سر رکھ کے سبحان ربی العالی پڑھنے والو، اور جدوں تسی نمازی بن جاؤ گے تے میں اللہ عرش والا راضی ہو جاواں گا، تانوں جنتاں دا وارث بنا دواں گا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑی نمازی الصلاۃ عماد الدین، اے جڑی نمازی اے دین دا ستونی، اور جس نے اس نو قائم کیتا انہیں اپنا دین نو قائم کیتا، دین نو بچا لیا ہے، اور جن نے اس نو گرا دیتا ہے نماز دی پرواہ نہیں کیتی، اللہ دے سامنے اذان ہوئی ہے تے مسجد دی طرف نہیں آیا،
فرمایا اگر کوئی عورت ہی نماز دا اہتمام نہیں کیتا تے اللہ دی رحمتوں دور ہو جاندائی اللہ دا پیارا بننا ہی تے نماز دی پابندی کر لیں گا اللہ کا الحاکمین کچھ ایسیاں نیکیاں نے قرآن کی بیان کردہ ان الحسنات یذہبن السیئات ذالک ذکرى للذاکرین اللہ فرماندے نے کچھ ایسیاں نیکیاں نے کچھ ایسیاں اچھائیاں نے کوئی ایسے عمل صالح نے ایسے اعمال نے جس وقت آدمی او نیکی کر لیندا ہے اللہ اپنی رحمت نال انہاں دے گناہاں نوں ہی معاف کر دیندا ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیڑا بندہ بسم اللہ پڑھ کے مسنون وضو کردہ ہے وہ وضو تو بعد دیاں دعاواں پڑھدہ ہے اللہ اکبر او بندہ وضو کرنے والا بندہ ہے اجے نماز تے اللہ اکبر نہیں کی تھی اجے نماز شروع نہیں کی تھی اللہ عرش والا راضی ہو جاندہ ہے تے او دے واسطے جنت دے 8 دروازے کھول دین دینے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگوں ذرا غور کر دے چلے جانا اس کائنات دے اندر ہمیشہ کسے نہیں رہنا او خوش نصیب وہ بندہ ہے خوش نصیب وہ عورت ہے جنہیں دنیا دے اندر آکے اپنی آخرت دی تیاری کر لئیے ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اسی صحاباوی کچھ ساتھی بیٹھے ہوئے ساں اسی آپس دے اندر دجال دے بارے گل کر رہے سا مسیح دجال دا فتنہ آئے گا انہی اجے گلاں چالی رہیاں ساں تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی آمد ہو گئی آپ تشریف لائے آپ پوچھ دینے صحابہ کی گفتگو ہو رہی ہے میرے شگردوں صحابہ چوں بعد نے دسیا محبوبہ اسی تے دجال دے بارے گلاں کر رہے ساں دجال دا تذکرہ کر رہے ساں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیا تانوں میں ایک گل نہ دساں اور جیڑی دجال تو بھی زیادہ خطرناک ہے صحابہ عرض کر دینے اللہ دے رسول فرما دیجئے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دجال دا تذکرہ کرنے والو ایسا بندہ جیڑا نماز پڑھ رہے ہے اور نماز پڑھ دیاں کچھ لوگوں دے وال ویکھن رہے ہوندے نے اے نماز پیا پڑھدا اس ذہن دے نال تے اس سوچ دے نال کہ فلاں منوں ویکھ رہے نے قیام لمبا کردا سجدہ بھی طویل کری جاندا سیکن صرف دکھلاوے واسطے کر رہا ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دجال تو بھی بری چیز ہے ریاکاری دکھلاوا خفی شرک ہے ایسے بندے نمازی بھی ہونگے لیکن اللہ دے ہاں کوئی اجر تے ثواب نہیں ملے گا اللہ اکبر یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم واولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون او ویکھیا جی ایمان والے ہو کچھ لوگ کھیتاں چ کام کرنے والے دکاندار تے محنت مزدوری کرنے والے بھائی نماز پڑھیا کر بھائی مسجد دی طرف آ جایا کر اذان ہوندی ہے تو مسجد دے اندر آ کے نماز پڑھیا کر اے نہیں جی قاری صاحب کاروباری حالات اس طرح نے کھیتی باڑی دے کام نو تسی نہیں سمجھ دے کوئی آندا ہے جناب تسی مزدوری دے معاملات نو نہیں سمجھ دے کوئی کہندا ہے تسی دکانداری نو نہیں جان
جان دے اے دے ہو جے کام نے انہاں چ نماز کادی ہوندی ہے نماز نہیں پڑھی جا سکتی اللہ فرماندے نے ایمان والیو کتے بیوی بچیاں دی محبت دے اندر آ کے اے مزدوری کرنا ہے میں بچیاں دا پیٹ پالاں گا اپنے بچیاں دا خیال رکھاں گا ضروریات پوریاں ہو جان گیاں اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے اور جڑے بندے نے دنیا دے اندر ایسا پھس گیا ہے بیوی بچیاں دی محبت دے اندر اللہ دے سامنے نہیں آیا اللہ دے ذکر تو منہ موڑ لیا ہے اللہ اکبر اے ہوئی لوگ خسارے والے نے تے کامیاب کون نے فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا اللہ فرماندے نے جڑا بندہ زندگیاں دے اندر چل دیاں پھر دیاں عقیدہ رکھدا ہے میں اللہ دے روبرو پیش ہونا ہے میں اللہ دی بارگاہ دے اندر جا کے دنیا دی زندگی دا مینوں جواب دینا پینا ہے فلیعمل عملا صالحا او پھر نیکیاں جمع کردا ہے اچھائیاں جمع کردا ہے او نمازی بن جاندا ہے تے ایسا بندہ اللہ دے نال کسے نو شریک بھی نہیں کردا اللہ دی عبادت بندگی کرنے والے اللہ دے پیارے تے محبوب نے اللہ اکبر کبیرہ اے نبی علیہ السلام دے کولے کون والا ہوندا آ کے محبوب دی خدمت وچ عرض کردا ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے کولوں فلاں گناہ ہو گیا ہے فلاں غلطی سرزد ہو گئی ہے نبی صلی اللہ علیہ وسلم خاموش رہے نماز دا وقت ہو جاندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی ہے اے پھر آپ دے قریب آ کے عرض کردا ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں کچھ گزارش کیتی ہے فلاں غلطی ہو گئی ہے آپ میرے کولوں گناہ تے برائی ہو چکی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی تو نماز میرے نال جماعت نہ پڑھ لئیے جی اللہ دے رسول ادا کر لئیے فرمایا جا گھر چلا جا نماز پڑھن دے نال اللہ نے تیرا گناہ معاف کر چھڑے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ذر غفاری رضی اللہ عنہ بیان کر دینے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے نماز پڑھیے تے ذرا باہر کھیتاں چلے گئے باغ دے اندر تے اتھے ایک درخت دے نال خشک پتے لگے ہوئے نے آپ نے انج کر کے ہلارا مارے اور جڑے درخت دے پتے سن او گردے چلے جا رہے نے بڑی تیزی دے نال گرن رہے نے جویں نیری پی چل دی اللہ اکبر کبیرہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جڑا بندہ نماز پڑھ لیندا جداں پتے جھڑ رہے نے اللہ اونوں گناہاں تو ایویں ہی خالی کر کے پاک کر دیندا اللہ اکبر اللہ آؤ ذرا غور کرو اللہ پاک دے نال اپنا تعلق جوڑ لئیے اور اللہ پاک دے نال اپنا جناب دنیا دے اندر نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک علاقے دے لوگ آ کے محبوب صلی اللہ علیہ وسلم دے کولوں سوالات کر رہے نے آپ انہاں نوں دین اسلام سمجھا رہے نے تے آپ صلی اللہ علیہ وسلم نے نماز زکات دے روزیاں دے بارے دسیا حج دے بارے دسیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ پڑھ لیندے نے کہن لگے جی گالے سانو کوئی پروٹوکول ملنا چاہیے آپ فرماندے نے کی پروٹوکول جی ذرا زکات سال بعد روزے سال بعد نے 11 مہینہ بعد ایک مہینہ حج دی چلو استطاعت ہوئے گی کرنا ہے محبوب جی ذرا نماز سانو معاف کر دیتی جائے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جیڑا بندہ نماز نہیں پڑھدا او دا کوئی دین نہیں
اللہ اکبر. اور نمازی بندہ اللہ دے قریب ہو جاندا ہے. نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا تواڈے دین دا تانوں کوئی فائدہ نہیں اگر نماز ہی ہو تے پھر ٹھیک ہے, اگر نماز نہیں جیدی نماز نہیں او دا کوئی دین نہیں. بلکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر, جنہیں جان بوجھ کے نماز نو چھڈیا ہے اونے کفر کر لیا. قرآن کی بیان کردا ہے وَأَقِیمُوا الصَّلَاةَ, نماز قائم کرو, وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ, نمازاں قائم کرو مشرک نہ بنو. اللہ اکبر کبیرہ. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی تربیت فرمائی. ایک ویڑا ہوندا ہے مدی مکہ المکرمہ بیت اللہ دے قریب امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب نماز ادا کر رہے نے, کتے رکوع دے اندر کتے سجدے دی حالت دے اندر آپ دے کول ابو جہل آ جاندا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نماز دی حالت دے اندر نے نماز تو فارغ ہوئے تے کھڑا ہے. اے بڑا ہی دہشت گرد بڑا ظالم آدمی ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری امت دے اندروں فرعون ابو جہل ایک موقع تے فرمایا او کہندا میری برادری بڑی ہے, میری نفری بڑی ہے اور ساڈی تعداد بڑی ہے, کنی وارا روکیا ایویں عبادت نہ کریا کر, ایویں نماز نہ ادا کریا کر. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دے کلمات سنے نے, اجے آپ خاموشی نے. اللہ نے اسمان تو جواب دیتا ہے اے محبوبہ اے تینوں اپنیاں نفریاں دی گل کر رہا ہے, اپنی تعداد تے اپنے گروہ تے اپنے ووٹاں دی گل کر رہا ہے. محبوب جی جس وقت افراد لے کے آئے گا اسی تواڈی مدد واسطے اسمان تو فرشتے لیا دواں گے, اینو ترویا بھی جائے گا, اینو ذلیل بھی کیتا جائے گا. نبی صلی اللہ علیہ وسلم کتے مکے دے اندر نماز پڑھ دے نے, ایک بدبخت ہوندا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے سجدے دی حالت دے اندر نے آپ صلی اللہ علیہ وسلم تے اونٹ دی اوجری رکھ دیتی جاندی ہے. نبی صلی اللہ علیہ وسلم اوجری دے تھلے نے, آپ صلی اللہ علیہ وسلم تو اوجری اٹھائی جاندی ہے ہٹائی جاندی ہے نا. نبی صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے, آپ دے قریب آپ دی بیٹی بیٹھی ہوئی ہے, صبح آ رہی ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایک ہی گل ہے, لوگ تواڈے نال زیادتی کر دے نے, تواڈے نال ظلم تے ستم دے نال اے جناب بد سلوکی نال پیش آندے نے. اے ابو جی تسی سانو گھر ہی دعوت دے دیا کرو, سانو کلام سنا لیا کرو, تے انج کر کے اپنے ہاتھ اٹھاندی ہے. اللہ دے رسول فرماندے نے میری تھی ہتھاں نو تھلے کر لا, میں تے انہاں نو اللہ پاک دی طرف دعوت دین واسطے آیا, اللہ دی طرف بلاؤن واسطے آیا. تیے بدعا نہ کری, انہاں دا معاملہ اپنی جگہ تے وے, میں تے انہاں نو رب دے اگے جھکان واسطے رب نے مبعوث فرمایا. اللہ اکبر اللہ. آؤ نظرہ غور کرو, امام کائنات صلی اللہ علیہ وسلم ام المومنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جدو اذان ہو جاندی نبی صلی اللہ علیہ وسلم ساڑھے کار دے اندر موجود ہوندے, اسی کسے گفتگو دے اندر مصروف ہوندے, گل بات ہو رہی ہوندی, اذان ہو جاندی, آپ دی کفیت حالت آپ دی سیرت ایسی ایسا ہو جاندے جویں ساڈے نال تعلق ہی نہیں, سانو جان دے ہی نہیں. آپ صلی اللہ علیہ وسلم نماز دی طرف آ جاندے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جڑا نماز فجر با جماعت ادا کردا ہے, نماز عشاء بھی با جماعت ادا کردا ہے. او میرے او صحابیو میرے امتیو, اگر تانوں سمجھ آ جائے نماز با جماعت دا اہتمام کرنے دا اللہ دے ہاں کتنا زیادہ اجر تے ثواب ہے, پھر تسی گوٹے گڈے رگڑے جان, تسی رگڑ دیا مسجد دے اندر آؤ.
آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیڑیا عشاء تے فجر جماعت نال پڑھدا ہے اللہ اکبر کبیرہ اللہ پاک اپنی رحمت نال او دی ساری رات دی عبادت وچ لکھ دیندے نے۔ ایک موقع تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او یاد رکھ لو ذرا غور کرو حدیث تے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فجر تے عشاء دی نماز جیڑی ہے اے منافق تے بڑی بھاری ہے، اینو ادا کرنا منافق واسطے اوکھا ہے تے مومن واسطے سوکھا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور دنیا دے اندر کوئی پریشانی آ جائے، کوئی غم آ جائے، کوئی تنگی آ جائے، واستعینوا بالصبر والصلاۃ، نماز دے کولوں تے صبر کولوں جناب مدد منگو۔ حضرت بلال رضی اللہ عنہ بیان کر دینے نبی علیہ السلام بعد کا غم زدہ ہوندے پریشان ہوندے مسجد دے اندر آ جاندے، آپ فرماندے نے بلال نماز دا وقت ہویا کہ نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم بعد کا نوافل پڑھن لگ جاندے۔ اور کوئی تنگی آ جائے، کوئی پریشان آ جائے تے رب نال تعلق جوڑ لو۔ او ہر غم دا جناب بعد نو آکھے نماز پڑھو، بس ایک دو ٹینشناں نے مصروفیت ہے اور ٹینشنی تے رب دے اگے جھک جا، رب تیری پریشانی نو خوشی دے اندر ہی بدل دے۔ اللہ اکبر کبیرہ۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیڑا ہنیرے دیاں نمازاں ادا کردا ہے اے فجر تے عشاء دی روز محشر اللہ پاک دی عدالت جس وقت لگے گی اے دے جنت وچ جان تک اللہ روشنی عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا غور کر دے چلے جانا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اے لوگو ذرا غور کرو نا، اللہ پاک دی طرف رجوع کر لو۔ اور جڑا بندہ اپنے رب نو یاد کردا ہے اللہ کا ملحق حدیث پاک چاہندا ہے جڑا بندہ اپنے رب نال ملاقات دا شوق رکھدا ہے اللہ وی او دے نال ملاقات دا شوق رکھدا ہے۔ محبوب جی کتھے اللہ ذوالجلال والاکرام کتھے اسی گناہگار بندے؟ اللہ دے رسول فرمان دینے جڑا ایک نماز تو بعد دوسری نماز دی طرف ہودا دل لٹکیا رہندا ہے، اے جمعہ پڑھے ہے عصر کدوں اذان ہوئے گی دل مسجد کی لٹکے ہے، اے کدوں مغرب ہوئے گی مغرب پڑھ لیے، کدوں عشاء ہوئے گی، رات دا ٹائم آرام کردا ہے بار بار ٹائم ویکھدا ہے کدوں اذان ہوئے گی۔ اللہ دے رسول فرمان دینے اودا دل مسجد کی لٹکیا رہندا ہے، روز محشر دی بڑی سختی ہوئے گی، بڑی گرمی ہوئے گی اور دن بڑا ہی سخت ہوئے گا، 50,000 سال دا دینے۔ اللہ اکبر اللہ اللہ پاک اس نمازی نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ او معراج دا پیارا جا تحفہ اللہ پاک نے عطا فرمایا، امت واسطے بہت ہی پیاری جناب رب نال ملاقات اے نماز دے بارے۔ اللہ اکبر کبیرہ۔ او یاد کر لو دنیا دے لوگو اللہ پاک دے نال رجوع کر لو، اپنے دامن دے اندر نیکیاں جمع کر لو۔ او جڑا بندہ اللہ تعالی دے نال تعلق جوڑدا ہے او تعلق دا بہترین ذریعہ اللہ نے نماز نہیں بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ نظر غور کرو، وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ نماز قائم کرو، زکات ادا کرو، رکوع کرو، رکوع کرنے والیاں دے نال نماز با جماعت ادا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ حافظوا علی الصلاۃ والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اپنیاں نمازاں دی حفاظت کرو، خاص کر درمیانی نماز دے بارے، اور جناب وقت مقررہ تے نماز ادا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ درمیانی نماز بعض محدثین نے فجر نو آکھیا ہے اے جناب، لیکن ام المومنین عائشہ رضی اللہ
عنہا اور آپ دی بیوی نبی علیہ الصلوۃ والسلام دی ام المومنین حفصہ بیان کر دیا نے سانو سمجھ آئیے کہ اے دے تو مراد جیڑا نماز عصر نماز جیڑی عصر اے دے بارے آکھیا گیا ہے بکرو بصلاۃ العصر وان النبی صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ و یاد رکھ لو من ترک صلاۃ العصر وقد حبط عملہ اور دنیا دے لوگوں نبی پاک نے فرمایا اور جن عصر دی نماز ضائع ہو گئی فقد حبط عملہ بخاری دے اندر روایت موجودی او انجے جویں او دی اللہ نے ساری نیکیاں ختم ہی کر دتیاں نے ایک ایسا بندہ ہے نماز عصر ہے غروب آفتاب ہو گیا انہوں پرواہ کوئی نہیں اللہ اکبر کبیرہ او اس طرح ہی او دے گھر دے افراد سب کچھ جل کے راکھ ہو گیا ہے اور نماز عصر دا خاص کر کے خیال جدو بندے نے مرنا ہے نا ایک قبر دے اندر رات بھی دفنایا جائے صبح دفنایا جائے انہوں نماز عصر دا تانگ وقت نظر آندا ہے اللہ اکبر کبیرہ اس تو آکھیا گیا ہے جناب نماز دا اہتمام کر لو اور نماز عصر دا انہوں تانگ وقت نظر آندا ہے قبر دے اندر اور جڑا بندہ نمازی یہ کہندا ہے اے میرا لوٹا کدھر گیا مسلح کتھے گیا میں تے نماز پڑھنی ہے غروب آفتاب ہو رہا ہے عصر دا وقت گزردا ہے پیا میں نماز پڑھ لاں فریتے آندے نے بس کر تو دنیا چ نمازاں پڑھدا رہے ہیں اج قبر چ بھی نماز دیاں تیاریاں کری بیٹھا ہے اللہ عرش والا تیرے تے راضی ہو گیا تیری قبر نو جنت دا حصہ بنا دیتا اللہ اکبر اور جڑا بندہ نماز دا اہتمام کردا ہے اور نماز دے نال اپنا تعلق جوڑدا ہے اور مسجد دے اندر با جماعت نماز دی جناب اہمیت نو سمجھدا ہے اور با جماعت نماز ادا کردا ہے اور کوئی ایسا بندہ ہی مسجد دی صفائی دے اندر مصروف نظر آندا ہے نبی علیہ السلام نے فرمایا او دے ایمان دی گواہی دے دو جڑا مسجد دا خیال رکھدا ہے مسجد دی صفائی کردا ہے اللہ اکبر امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے دنیا دے اندر غفلت دی زندگی نو اج چھڑ دے تے رب نال تعلق جوڑ لا جس وقت تیرا تعلق رب دے نال جڑ جائے گا اللہ دنیا آخرت دیاں کامیابیاں تیرا میرا مقدر بنا چھڑے گا اللہ اکبر کبیرہ او چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر او چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر او وچ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو والی من خافا مقام ربی جنتان او جڑا اللہ دے اگے قیام رکوع سجدے دے اندر آنسو بہاندا ہے اللہ فرماندے نے او دے واسطے میں اللہ نے 2 جنتاں تیار کر دتیاں نے الذین یبیتون لربہم سجدا و قیاما وہ اللہ دے بندے منجیاں تو لاگو کے تہجد دی نماز وچ نظر آندے نے اللہ اکبر کبیرہ واہ لذتی رات قیام اندر واہ لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویکھ قیام اندر تینوں لنگ گئی رات اتانے نو واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے
دی پیارے رب دے اگے رونے دی واوا صدقے اس روانے نو اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں اور جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرم چو او دی اکھ وچ لا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ اکبر کبیرہ دنیا دے اندر آندہ ہے میرا کام بڑا ہے میری مصروفیت بڑی ہے نہ اذان دا اسنو حیا ہے نہ اللہ کی بریاد خالق کائنات دی نماز دا فکر ہے اے دنیا دے اندر چل دا پھر دا ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے بڑا ہی برا لگ دا ہے اللہ پاک دے ہاں دا مقام کوئی نہیں فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ سَاهُونَ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ او ہلاکتی انہاں نمازیاں واسطے جڑے نمازاں نوں بھول گئے نے فجر پڑھیے 4 چھڑ دتیاں نے 2 پڑھ لیاں 3 چھڑ دتیاں ایسے نمازیاں واسطے ویل جہنم دی وعیدی قرآن پاک دے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے نمازیاں دے بارے بیان فرمایا ہے اور بعض لوگ مسجد نبوی دے قریب قریب مکان بنا رہے ہیں ایک بنو سلمہ دے لوگ آکے بھی مکان واسطے جگہ خرید رہے ہیں مسجد نبوی جڑا ایک نماز پڑھ دا ہے بخاری اندر ویتی اللہ اسنو 1000 نماز دا ثواب عطا کر دینے اللہ سانو مسجد نبوی اور بیت اللہ دیاں نمازاں ادا کرنے دی توفیق عطا فرمائے اللہ اکبر کبیرہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بنو سلمہ والے ہو تسی کیوں قریب آ رہے جے محبوب جی کروں نکلان گے مسجد وچ چلے جاوان گے فلان فلان لوگ بھی آگے نے اپنا بھی ساڑھا بھی یہ ہوئی ارادہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمان دینے نا تسی ایتھے ہی ٹھہرنا ایتھے ہی رہنا ہے تساں قریب نہیں آنا محبوب فرمان دینے جڑا بندہ وضو کر کے مسجد دی طرف چل کے آندا ایک ایک قدم تے اللہ نیکی عطا کر دینے گناہ معاف کر دینے اللہ درجہ بلند کر دینے ایک درجہ پوچھیا گیا محبوب صلی اللہ علیہ وسلم دے کولوں اللہ دے رسول کتنا ہے فرمایا زمین و اسمان دا جڑا خلائی نا ایک درجہ اتنا زیادہ ہے اللہ جنت وچوں دے درجے بھی بلند کری جاندے نے یوم ایذن تحدث اخبارہا اور جڑی زمین تے چل کے مسجد دی طرف آندا ہے اس زمین تے قدم لگے ہونگے اے زمین بھی قیامت والے دن گواہی بن جائے گی بخشش دا ذریعہ بن جائے گی اللہ اکبر کبیرہ حضرت سلیمان علیہ السلام اور نماز عصر آپ اس طریقے نال گئے اپنے جہاد واسطے گھوڑے نے گھوڑیاں نوں انج کر کے کتے جناب او دی کمر دے اندر ہاتھ پھیر رہے نے کتے گردن دے ہاتھ پھیر رہے نے جہاد واسطے گھوڑے پالے گئے نے سلیمان علیہ السلام کتے پرندیاں دی بولی جان دے نے کتے سلیمان علیہ السلام جنات متحد رب نے فرما چھڑے نے بہت سارے معجزات عطا فرمائے آپ گھوڑیاں چ مصروف ہو گئے بعض نے لکھیا ہے نماز تاخیر ہو گئی ہے کہ عطا کہ غروب آفتاب دا وقت آ جاندا ہے اے رات دا جناب مغرب دا ٹائم قریب آ جاندا ہے نماز بہت ہی تخیر نال ادا کیتی ہے پریشان ہو گئے آکے تے گھوڑیاں نوں ذبح کرنا شروع کر دیتا اے میرے اللہ میں انہاں دی محبت لگا ساں تے میں نماز میری تخیر ہو گئی ہے اللہ اکبر کبیرہ اے سلیمان علیہ السلام نے بعض گھوڑے ذبح کر کے تقسیم کر دیتے اے اللہ اکبر کبیرہ اس نہ غور کردہ چلا جائیں صحابہ دے اندر بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حاضری لگائی ایک فلاں بندہ مسجد دے اندر نہیں آیا مدینہ طیبائی امیر المومنین عمر بن خطاب رضی اللہ عنہ دیگر ساتھی نال نے دروازے تے دستک دیتی ہے کی گالے بھی آج بندہ مسجد وچ نہیں آیا ماں کہندی ہے امیر المومنین میں جھوٹ نہیں بولانگی تہجد ویلے اٹھیا سی نماز پڑھ دا رہے ہیں
فجر دے قریب انہوں نیند نے غلبہ پا دیتا تے سو گیا ہے. ایک نہیں آیا انہیں بھی تہجد پڑھی ہے. نا امیر المومنین کہندے نے بہتر سی او ستا رہندا لیکن فجر واتے مسجد وچ آ جاندا. معلوم ہویا عمر رضی اللہ عنہ دا دوری تے مدینے دے اندر کوئی بے نماز نہیں. او جڑا ایک دی بھی وجہ بیان ہو گئی ہے. عمر رضی اللہ تعالیٰ عنہ دا نماز نال کنا تعلق ہے, کتنی محبت ہے. آپ نماز فجر واسطے آئے تے جناب وچے ابو لولو فیروز حملہ ور ہوندا ہے. عمر رضی اللہ عنہ دی آندراں کٹیاں گئیاں نے, آپ دی آندراں بنیاں گئیاں, آپ نو بٹھایا جاندا ہے. کوئی چیز مشروب پہ آیا ہے, آندراں تے تھانی باہر آ رہا ہے. تے بعض کہندے نے عمر رضی اللہ عنہ دنیا تو جا چکے نے. ایک جنا اندر روک جاؤ, کہن لگے حی علی الصلاۃ حی علی الصلاۃ. نماز دی جس وقت دعوت دیتی ہے آپ نے ہوش کیتی ہے. فرماندے نے نماز دا وقت ہو گیا ہے, نماز دا سنے تے بے ہوشی ختم ہو گئی ہے. او کیف ہو جا مسلمان ہے جڑا اذان سن دے او دی بے ہوشی ادوں شروع ہوندی ہے. اللہ اکبر اللہ اکبر. حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر مسجد اندر تہجد ویلے تو نہیں مسجد اندر نے. اللہ اکبر. عمر رضی اللہ عنہ بلند آواز نال قرآن پڑھ رہے نے, نماز اونچی آواز نہ کلے ادا فرما رہے نے. ابو بکر آہستہ آہستہ پڑھ رہے نے. آپ نے فرمایا ابو بکر کی وجہ ہے تو آہستہ تلاوت کر رہا سا نماز اندر. عمر بلند آواز نال کہندا اللہ دے رسول بعد لوگ مسجد ستے نے, میں اونچی آواز نہ پڑھ رہا سا شاید سن کے تے رب دے اگے قیام تے سجدے وچ مصروف ہو جان. تے ابو بکر صدیق رضی اللہ عنہ بیان کر دے نے سونیا میں آہستہ پڑھدا سا میرا رب آہستہ بھی سن لیندا ہے. اللہ اکبر. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اب منوں کیا گیا ہے میں دنیا دے لوگاں نال تلوار نال جہاد کراں حتیٰ کہ لا الہ الا اللہ دی دعوت لوگاں تک پہنچا دواں اور لوگاں نو نماز قائم کرن والا نماز پڑھن لگ جان, زکات دین لگ جان, اللہ دی توحید دا اقرار کر لین تے میں انی دیر تک اپنا جہاد کردا رواں نہ لڑدا رواں. اللہ اکبر کبیرہ. کتے اللہ فرماندے نے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ. اگر لوگ تائب ہو کے ایمان لیا کے نمازی بن جان, زکات ادا کرن لگ جان, نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر میں انہاں دا رستہ چھڑ دواں گا, انہاں دے نال لڑائی نہیں کیتی جائے گی. جان دی امان ملی ہے, نماز دی وجہ تو ملی ہے, زکات دی وجہ تو ملی ہے, اسلام دی وجہ تو ملی ہے. اور ایسے لوگاں دی مال جان دا تحفظ بھی ساڈی اسلامی سلطنت دے ذمہ ہے. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا دے لوگوں جس وقت انسان دنیا تو جاندا ہے اور دنیا دے اندر جناب ایمان والی زندگی بسر کیتی ہے اور عمل صالح والی زندگی بسر کیتی ہے, ایک ویڑا آ گیا ہے. آؤ ذرا غور کرو نا, اللہ دا قرآن کی بیان کردا ہے ایسے لوگ جس وقت او وقت آئے گا موت والا پھر انہوں سمجھ آ جائے گی وَقِيلَ مَنْ رَاكَ كَلَّا اِذَا بَلَغَتِ التَّرَاقِيَ. او جس وقت دی موت دا ویڑا آئے گا انہوں آکھیا جائے گا جا دامو کرن والے انہوں صدلا علاج معالجے والے تیرے قریب آ جان. وَقِيلَ مَنْ رَاكَ وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ. انہوں سمجھ آ جاندی ہے ہن جدائی دا ویڑا آ گیا ہے, او ویندا ہے ہن میں دنیا تو جا رہا ہیں. وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ وَلَا صَدَّقَ وَلَا صَلَّىٰ. آج دی روح کڈی جا رہی ہے, انہوں آکھیا جا رہا ہے جا کوئی دم والے علاج معالجے والے صدلا تیرا آخری ویلا آ گیا ہے. پنڈلی دے نال پنڈلی ٹکرا رہی ہے, اے دے تے موت دی سکرات جناب شروع ہو چکیاں نے. اے کیڑا بدبختی فلا صدق ولا صلی, نہ صدقہ کیتا نہ نماز ادا کیتی. بے نماز آدمی اے دنیا تو جا رہے ہیں
اور اس دا انجام بیان کیتا جا رہا ہے. برادری دے اندر، فیکٹری دے اندر، کھیتی باڑی دے گوانڈی، خونی رشتہ دار اعلان ہو چکا ہے فلاں فلاں نو جنت مل چکی ہے، فلاں فلاں جہنم دی نظر کر دیتے گئے. تے جناب جنتی کہن گے اللہ فلاں بندے، جہنمی کہن گے یا اللہ فلاں فلاں کتھے نے. اللہ فرماندے نے تہاڈی انہاں نال گل کرا دنے ہاں. تے آواز آئے گی ما سالککم فی سقر، آواز پہچان لین گے اے ساڈے فلانے فلانے سانو آ گل پوچھ دے نے او تسی کتھے ہو، او تسی کس وجہ تو جہنم دے وچ چلے گئے. قالوا لم نکو من المصلین، اسی نمازاں نہیں سا پڑھ دے، اس وجہ تو اسی جہنم دے اندر چلے گئے. تسی نماز پڑھن دی وجہ تو جنت دے مالک بن گئے. اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. تحقیق مومن فلاح پا گئے. کیوں؟ اور نمازاں دے اندر خشوع و خضوع اختیار کر دینے. دوستو اور ساتھیو سانو سبنا نو چاہیے معراج دا پیارا جا تحفہ جو نبی پاک فرماندے نے الصلاۃ قرۃ عینی، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. ایک مقام تے فرمایا اے جنت دی چابی ہے، اے جنت دی چابی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنی امت واسطے لیا دیتی ہے. اس چابی نو بعمل زندگی بسر کرو. چابی تہاڈے کول عقیدے عمل دے نال ہوئے گی. قیامت نو اللہ جنت دے دروازے کھول کے تانوں مہمان بنا لے گا. اللہ رب العزت سانو باعمل زندگی عطا فرمائے اور غفلت اور سستی تو بچائے، اور جلدی جلدی نماز جڑی ہے منافقتی نماز ہے، ایسی نماز دا بھی اللہ دے ہاں کوئی مقام نہیں. اللہ پاک سنت دے مطابق 5 وقت با جماعت نماز پڑھنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.